سرداریاں مختاریاں آقا ختم ہو گیا سرداریاں. اور اول میں سے جنہا ایک جملے کو سمجھ دے بھئی سرداریاں مختاریاں سونا سرداریاں مختاریاں آقا دلداریاں دے یاریاں میں مٹھا دلداریاں دے یاریاں آقا دے ختم ہو گیا سرداریاں مختاریاں میں سنا سرداریاں سرداریاں. شیر سن بھائی اقصا دے وچے یوسف آنکھیں کھڑا بڑھ مقتدی آنکھیں کھڑا بڑھ مقتدی کیا کل حسن جار کل حسن جار. سمجھو بھئی کل حسن جار شاہکاریاں آقا ختم ہو گیا سرداریاں. سنگل حلے یا لب رسول دی عظمت ہے سہی انگل حلے یا لب چولے نظام کنات دے رکوین سہی دے ایک جملے دی جیم دے وچے اخلاق جہان دے مکوین سہی دے درہ حسن تمامی لکوین سرداریاں مقداریاں سونا سرداریاں. جملہ سن اگلا اگلا شیر سن امام تازہ حسین چند توڑ کے جوڑے کھڑا سورج پچھلا موڑے کھڑا. سنیا یہ معجزے سنیا نہیں سرکار جنہیں سنیا ہاتھ لہرا کے بولو سبحان اللہ بنا بھی آج سبحان اللہ. لیکن مولا کائنات دی نماز قضا ہوئے حضور دیکھ آپ دی گود جرام فرما ہو منتول آپ دی اکھر مبارک دے جو عشق ہے آپ دے رخ مبارک دے بوسے دے ونچہ آپ اکھر فرمائے علی روندہ کیوں یا رسول اللہ نماز حضر آپ نے فرمائے قضا پڑھ دیں یادا پڑھ دیں. مولا کائنات نار گزاری سونا قضا بھی تھی تا اسی آپ دے فرمان دے مطابق لیکن آمان علی میرے منار علی جتنا یوسن قضا پڑھ سن ہوئے علی نماز پڑھانا تے رسول آپ دی گود جرا فرماون اج آپ دے اختیار دا پتہ لگے تے میں علی دے پیار دا پتہ لگے سورج کو واپس والا ہے سرکار نے جس ویلے اشارہ کیتے سورج واپس ویلے ہن شیر سماعت فرما جو دل بھر پے دوال بول چھوڑی سبحان اللہ. چند توڑ کے جوڑے کھڑا سورج پیچھا موڑے کھڑا سن عظمت اے ساریاں میں مٹھا سن عظمتار اے ساریاں آقا دے ختم ہو گیا سرداریاں. کہیں پوچھیا عید دے چن کولوں تے کسے کنوی عید کرائیے چن بولیا میری زندگی وچے ایک رات ہی ہو جائیے کہ رات اس اللہ شریف دی دھرتی تے ایک سونے انگل اٹھائیے اس انگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائیے بی بی پاک